بھا جی، 1500 روپے دا پلا وا ایہہ۔ تہاڈے واسطے کوئی رعایت ہو جوگی 100-200 دی۔ کاشی، میں ناجائز نئیں کیتی۔ نام جی۔ سارے ویراں دا کی حال چال آ؟ امید آ سارے بھرا ودھیا ہون گے۔ آ صبح صبح کھڑے آں بھائی سلیم دے کول۔ دھپ ماشاءاللہ نکلی ہوئی آ، موسم بڑا پیارا اج۔ بھائی سلیم، کی کہو گے اج دے موسم دے بارے چ؟ ماشاءاللہ جی، کل تے بڑی دھند پئی ہوئی سی تے اج اللہ کرے دھپ نکلی اے، موسم اے فرسٹ کلاس ہویا اے یار۔ سردی تے ہے وا، ہوا چل رہی اے۔ پچھے تہانوں مسجد والا چوک نظر آ رہیا ہونا۔ لو جی، کاشی وی آ گیا اج۔ کاشی لگدا مالٹے لے کے آ گیا وا۔ بھائی سلیم، آیو ذرا پچھدے آں ایہنوں کی لے کے آیا وا تے پلا اج کھلاؤنے آں اج۔ کاشی نال دوبارہ جی سودا ماردے آں۔ اودن والیاں کچھ گلاں رہ گئیاں سی، اج نالے اوہ کاشی نوں پچھدے آں کہ ایہدا مال دیکھدے کداں دا لے کے آؤندا ایہہ۔ چل آ جاؤ۔ ہاں وی کاشی، کی لے آیا اج؟ کنوں مالٹے لے آندے بھائی جی۔ کنوں مالٹے۔ واہ یار، تے پلے سنے ای چک کے لے آیا لگدا۔ نئیں، سنے ای لے آندے، سستے سیگے۔ سستے سی۔ کنے دا پلا لے آیا؟ صحیح صحیح گل کرنی، جھوٹ نئیں مارنا۔ 1500 دا۔ 1500 دا اک پلا؟ اک پلا۔ ویڈیو بن رہی اے، نیٹ تے جانی آ تے تیرے تے کیس وی ہو سکدا۔ 1500 دے سارے لے کے آیا ہن۔ نئیں بھا جی، اک پلا آیا 1500 دا۔ نئیں، نئیں، ایہہ نئیں ہو سکدا توں۔ بھائی، 10 آپاں گئے نئیں اکٹھے اوتھے؟ نئیں، اک پلا تے نئیں ہو سکدا، سارے پلے 1500 لے کے۔ معاویہ نے تے ہن اک کنوں کھانا تاں کہہ رہیا۔ بھائی، لاؤنا تاں پیندا کنوں، اک رشوت نئیں لاؤنی پینی۔ پلا کھول کے دکھا یار سانوں کی حساب کتاب۔ کاشی یار، پلا کھول دو، بسم اللہ پڑھ کے۔ پلا کھول کے دکھا، کوئی بکائیے اسیں دیکھیے۔ کھول کے دکھا دے، لینا اک وی نئیں گا۔ نئیں، نئیں، لواں گے جی۔ لواں گے، لینا کیوں نئیں گا؟ پلا چیک کرو۔ لو جی، ہن آہ دیکھ لو، 1500 والا پلا ہیگا۔ کاشی، فیر جھوٹ تاں توں ماردا نا۔ ڈنڈے والا دکھا دو۔ کیوں آہ 1500 والا پلا عمر دے تا یار۔ لو جی، آہ دیکھو جی، ایہہ 1500 دا اک پلا کہہ رہیا۔ اک پلا کہہ رہیا کہ پوری ریڑھی؟ اک پلا۔ اک پلا کہندا 1500 دا، دیکھ لو، 1500 والا پلا۔ پوری ریڑھی تے ہیگی 1.25 لکھ دی۔ لے آیا مینوں لگدا۔ 1.25 لکھ دی۔ 1.25 لکھ دی۔ وچے کھوتی ریڑھی وی نال ای۔ ایہہ آپ the rate we نال ای دسیا مینوں لگدا۔ تے دیکھو بھائی سلیم، مارو فیر سودا۔ مہنگائی بہت آ۔ کوئی بھا جی، مہنگائی مہنگائی کوئی نئیں ہے۔ چل یار، گل مکدی مکاؤنے آں، نہ تیرا 1500، نہ تیرا 100۔ ہاں جی۔ 150 دا پلا کر۔ نئیں بھائی، 150 وارے نئیں، خالی پلا 150۔ روپے والا پلا تے مینوں دس دے یار۔ کاشی، ایویں جھوٹ کاہدے، میں 100 روپے والا پلا لگ رہیا مینوں۔ نئیں بھا جی، 1500 روپے دا پلا وا ایہہ۔ تہاڈے واسطے کوئی رعایت ہو جوگی 100-200 دی۔ 1500 والی کوئی گل۔ کاشی، میں ناجائز نئیں کیتی، نہ میں تیری قبر چ بہنا تے نہ تیری بہنا۔ خالی پلا 150 روپے دا وکن ڈیا منڈی۔ یار، خالی پلا، پلا توں لے جا، پلا لے جا توں۔ نئیں، پلا اس تینوں ویہلا کر کے دے دے۔ پلا تینوں دے دینے آں۔ فیر تسیں کہو گے چھلاں وی لے جا۔ آہ تے چھلاں وی لائی نال، بکریاں رکھیاں، اوہناں نوں پا پو لئی دی آ۔ چل بھائی سلیم، پلا ایہنوں دے دینا آپاں۔ تے آہ فلوٹر کے مالٹے کی آ، ایہہ لے لینے آپاں۔ چل یار، 150۔ آ گیا وا، میں اوہنوں دیکھیا وا، توں ایہدے نال گل کر۔ ہاں کاشی۔ ایدھر منہ کر میرے ول نوں۔ ہاں جی، ہاں جی، دسو بھائی۔ اچھا، ہن مکا گل، کنے دے مکا دئیے اوہدے نال؟ بھائی، 1600 روپیہ دے دیو سی۔ یار، فیر گل اوہی توں کری جانا، فیر نئیں ویچنی دا مطلب؟ نئیں بھائی، ویچنا نئیں۔ صبح صبح تیری بوہنی کراؤن دے چکراں چ۔ ویچنا آ یار۔ یار، تے اسیں وی بوہنی کراؤن دے چکراں چ کھڑے صبح صبح۔ چل، 200 لا لا۔ گل کر، چل یار۔ ہاں۔ 10 20 ودھی دے ہوندے، اکٹھا ای 200۔ ہور؟ چل یار، 200 دے وچ فائنل۔ نئیں یار، 200 دے۔ یار، مکا یار، کاشی۔ نئیں بھائی۔ او یقین کر، صبح اپنا 1600 روپیہ فائنل۔ نہ نئیں کری دی ہوندی سویرے سویرے۔ تے باقی ایہہ آ کہ جیہڑے بھرا دیکھ رہے، اوہناں دا چینل سبسکرائب کر لو۔ چینل سبسکرائب کر لو میرے بھرا سارے وی۔ بچے بہت محنت کر رہے آ۔ بچے بہت محنت کر رہے آ۔ بچے بہت محنت کر رہے آ۔ ہاں۔ اور؟ آلو نہیں ہے جی، مالٹے ہیں۔ اچھا، اچھا۔ آلو ہیگے آ نویں آلو، اوہ مگے رڑھ گیا۔ بھائی مصطفیٰ جی، کراچیوں ساڈے وڈے ویر، میرے تایا دے بیٹے۔ تسیں کہو چنگے آ کنے۔ تے اللہ تعالیٰ صحیح، ماشاءاللہ پیارے ہیں۔ چل بھئی، اگے چل۔ لیکن ریٹ میں تھوڑا اوپر نیچے کرنا۔ بھائی سلیم آ جا یار، اوہنے جانا فیر۔ بھائی سلیم آ جا یار۔ او 200 دے وچ فائنل کر یار، آ جا۔ 1600 روپیہ کہہ تا بھائی عمر۔ ادھے ادھے کر لاں گے، 200 دے وچ فائنل کر۔ ہیں؟ 200 دے وچ فائنل کر یار۔ پلا؟ پلا ایہنوں واپس کرنا آپاں۔ نال چھل وی واپس کر دیاں گے، ریٹ ہور گھٹا لگا سی یار۔ ہاں۔ نئیں، میں 1600 روپیہ کہہ تا، فائنل لگ جوگا۔ نئیں، 1600 روپیہ بہت زیادہ یار، کوئی گھٹ کر لے یار، کوئی ہے 1600 والی گل یار، وچ دیکھی دا یار۔ بھائی، جو مرضی ہووے نا۔ ہیں؟ لے، کچے مالٹے بھائی وی کہن ڈیا اے۔ لو جی، بھائی ہوراں نے مالٹے نند تے آ۔ آہ ویکھ کڈے سوہنے مالٹے۔ او یار، سوہنے آ، تیرے ورگے مالٹے آ، اسیں من لیا، اسیں اوہ سارے دیکھ کے ریٹ لایا اسیں۔ 200 روپیہ ٹھیک آ یار، کاشی۔ 200 روپے کلو دا لایا؟ نئیں، کلو دا نئیں آ، پلے دا ای۔ پلے دا ای۔ اک دا، دوواں دا نئیں۔ اینے بندے کھڑے آ کاشی، سارے پائیا پائیا لے لین گے، گل مکا لا یار ساریاں نوں۔ بھائی، توں لینے ای نئیں او، تیرا ارادہ نئیں لین دا۔ لینے کیوں نئیں؟ وی لین واسطے کھڑے، تینوں روکیا کاہدے لئی اے یار؟ تیرا ویچن دا ارادہ نئیں اے۔ بھائی، میں نئیں ویچنا، تسیں لینے نئیں بھائی۔ یار۔ تسیں ریٹ خراب کر رہے او۔ او ریٹ نئیں خراب کر رہے، اللہ دے دیکھ کنے بندے کھڑے آ تے نئیں، 100 روپے کلو وکدے آ بھا جی۔ ہاں جی بھائی مصطفیٰ، ایدھر دسو، صحیح ریٹ لایا 200 روپے پلے دا؟ گھٹ لایا۔ وچ مکس وی اے نا، آہ دیکھو، اس طرح دے وی آ۔ ہاں۔ چلانا پیندا تے کی کرے۔ اوہی 100 روپے کلو پے جانے آ۔ لگدا کاشی نال اپنا سودا نہیں بننا ہیگا بھائی۔ ہاں۔ ایہہ لینے نئیں، بھج جا یار، میں ویچنے، میں بھج جا یار۔ چلو کاشی بھائی، تسیں جا سکدے آ، مہربانی فیر تہاڈی، سانوں ٹائم then واسطے۔ ٹھیک آ، تے آہ پلے ایہدے بنا لو جی۔ آہ جیہڑا کھلارا پا نہیں، بنھے کو کھلے رہن دے، لوک دیکھن گے رستے تے، لین گے یار۔ ہاں۔ ایداں تاں کسے نے وی نہیں لینے۔ لو جی، کاشی نال سودا مارن دی کوشش کر رہے سیگے اسیں، لیکن کاشی دے نال سودا نہیں وجیا۔ تے قسمت اپنی۔ بھائی سلیم، آ جاؤ ذرا لاگے۔ باقی گل اس طرح جی کہ کاشی نال مذاق کر رہے سی تھوڑا جیہا، تے باقی حقیقت چ لینے وی سیگے مالٹے اسیں، لیکن مالٹے سمجھو کہ سانوں پسند نہیں آئے۔ پسند آ گئے سی، لیکن اوہ ریٹ ساڈا نہیں بنیا۔ ہاں جی بھائی سلیم۔ ہاں جی، ہاں جی۔ کچھ کہو جی دوستاں نوں۔ کتھے کھب گئے ہو سر؟ جی جناب۔ دوست۔ ویڈیو آ جائے گی جی انشاءاللہ۔ چلو ٹھیک ہے دوستو، دعاواں یاد رکھیو۔ جی دوستو، امید ہے تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ اس طرح دی بے شمار ویڈیو دیکھن واسطے چینل نوں سبسکرائب کر لو تے نال لگے بیل آئیکن نوں وی نپ لو۔ تے اسیں ٹک ٹاک تے وی اکاؤنٹ بنایا وا عمر 786 سلیم دے ناں توں، تے اوہ جا کے اکاؤنٹ نوں وی فالو کر لو۔ بہت مہربانی جی بھائی سلیم۔ ہاں جی دوستو، جس طرح بھائی عمر نے تہانوں کہیا، ریکویسٹ کیتی ہے جی، میں وی ریکویسٹ کر رہیا کہ ساڈا جیہڑا چینل آ یوٹیوب دا، ایہنوں سبسکرائب کر لو تے عمر 786 ٹک ٹاک the جیہڑا اکاؤنٹ آ، اوہنوں وی فالو کر لو۔ بہت شکریہ سارے دوستاں دا۔ ملدے آں نیکسٹ ویڈیو دے وچ۔ ساڈے دوواں بھراواں نوں دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔